الله أكبر الله أكبر حالانکہ جنہ مرضی بندہ نیک ہوئے نا جڈا مرضی اللہ دا ولی ہوئے اللہ پاک دا حکم ہے گناہ دے لاگے نہیں جانا نمازی نو بھی حکم ہے حاجی نو بھی سخی نو بھی شراب پین والے نو زانی جوا کھیلن والے سودی کاروبار کرن والے نو یعنی ہر بندے نو حکم ہے گناہ کو بچ جاؤ صدقے جانا زمین تے او مقدرہ والے لوگ جنہ دے متعلق اللہ نے گناہ نو آکھیا ہے کہ تساں اہل بیت دے لاگے نہیں جانا گناہ نو آکھیا ہے تساں اہل بیت دے نزدیک نہیں جانا ایتھوں ثابت ہوندہ ہے کنیاں پاک ہستیاں نے کہ اللہ نے گناہ نو آکھئے تو سان لاگے نہیں جانا جیسے ٹائم قرآن دی آیت نازل ہوئی نا اس وقت میرے پاک محمد درود پاک دی گونج پا دیو ایک دفعہ سارے پڑھ لو جناب محمد نبی علیہ السلام کو حضرت ام سلمان رضی اللہ تعالیٰ عنہ آگے آدیاں نے سونے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن دی آیت آئی آپ فرمان لگے میرے علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ حسن تے حسین سیدہ فاطمہ کو زہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک محمد نے اپنی چادر لے گئی درود پاک دا سارے انہوں پڑھنے لگتا ہے رواج نہیں سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی چادر لے کے نا آپ سرکار نے اپنی چادر دے تھلے شیر خدا نو بھی کر لیا سیدہ فاطمہ نو بھی کر لیا حضرت حسن تے حسین میرے پاک محمد دے نواسے رضی اللہ تعالیٰ عنہما آپ سرکار نے اینا جوانوں چادر دے تھلے کر لیا اپنا سروی چادر دے تھلے کر لیا آپ فرماتے نے لوگوں میرے اہل بیت نے ماں دی ام سلمان دیاں نے آدیاں نے سونے میں نو بھی دعا کروں اللہ انہاں جی شامل فرما لیں آپ فرماتے نے ام سلمان تم یہ نہ ویجیے تم یہ اہل بیت ویجے او الہ دیا اہل بیت دی شان دے کیا کہنے میرے پاک محمد دے کاروالیاں دے کیا کہنے حضرت دیاں بیویاں بھی اہل بیت دے شامل لیں حضرت جعفر دی اولاد حضرت عقیل دی اولاد سارے اہل بیت دے شامل لیں میرے پاک محمد دیاں چار بیٹیاں اے بھی اہل بیت دے شامل لیں ان اہل بیت وچوں دو ہستیاں دا تذکرہ کرنا چاہنا اور جنہ دا نام ایک دانا حسن ایک دانا حسین رضی اللہ سارے کہہ لو رضی اللہ تعالیٰ عنہما اور ایک کون حسنین نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار ایک سفر تے جا رہے سن سیدہ فاطمہ بینال نے رضی اللہ تعالیٰ عنہ حسن تے حسین دے رون دی آواز آئیاں بچے پھر کے نا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے فاطمہ
روندے پے آندیاں نے ابا جان پانی ختم ہو گیا انہاں بچیاں نوں پیاس لگی ہے نا آپ سرکار کہن لگے میری بیٹی میرے لگتے جگر میری شہزادی ایک حسن نو مینوں پکڑانا سیدہ فاطمہ نے اپنے بیٹے حسن نو پکڑا دیتا نا آپ سرکار نے اپنی زبان مبارک اپنے نواز حسن دے منہ چ پا دیتی اوے حسن تواڈی شان دے کیا کہنے تواڈے مقام دے کیا کہنے ایک جڑی زبان او علاقہ دیا سندرا دھیان دینا ایک جڑی زبان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جناب فاروق اعظم حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی میرے پاک محمد 1.5 لاکھ صحابہ دی جماعت ان آسمان کو 30 پارے میرے سونے دے سینے تے آئے نام اینا میرے سونے دی زبان جو قرآن سنیا حسن رضی اللہ تعالیٰ دے کیا کہنے باڈی عظمت دے کیا کہنے میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان اپنے نواسے حضرت حسن دے منہ چ پا دیتی میرے سونے نبی نے ادھروں زبان کٹی تے حضرت حسین کہہ جو رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے منہ چ زبان پا دیتی اے اللہ دی زمین دے جے کسے نو اعزاز ملے ہیں حسن تے حسین ملے ہیں رضی اللہ تعالیٰ عنہ اینا میرے پاک محمد دی زبان جو سن اور علاقہ دیا آدھسان کون حسنین نے جامعہ ترمذی چے لکھے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار جمعہ دا خطبہ ارشاد فرما رہے سن اونا لوگاں دی شان دے کیا کہنے اونا دی عظمت دے کیا کہنے جنہ میرے پاک محمد دے سامنے بے کے جمعہ پڑھے آئے اللہ سونے آج جن آئے نے اینا سارے ہوتے جمعہ نصیب کر دے اچھی آمین آگو اللہ سونے آج جن آئے نے اینا سارے ہوتے یاد دے ممبر دے سامنے مدینے بیگے اینا جمعہ دا خطبہ اللہ سن دی توفیق اللہ فرما دے اچھی آمین کہہ دیو اللہ سارے مدینہ وفا دے دے ساڑھے بابے نے کمالا کر دینے آمدنے میں نو لینا پھیروں اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ کہہ دیو سبحان اللہ کہہ دیو بابے نے قسم موتی برو دیتے مدینے نو ویکے آمدنے میں نو لینا پھیروں اینا شہران دے وچ دل لگ دے اور دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل کر دائے روزے دے پاس ہوں اس جنت تو کر دینا اداس ہوں اور لکھے آجام میں بھی لالا تے زبیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ اللہ سونے جن آئے نے سارے نوی مدینہ وکھا دیں صحابیاں دے میرے سونے نبی رات دی نماز پڑھان لیا ہے رات دی نماز یا شام دی نماز یا عشاء دی نماز یا صبح دی نماز راویاں دے عشاء دی نماز پڑھان لیا ہے نام سرکار نے سجے منے نا ایک بچہ چکے ہیں سرکار نے آتے موٹے آتے ایک بچہ چکے آئے علاوہ دیا اے سوار کون ہے جندانا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین توڑے مقدران دے کیا کہنے توڑے نصیب
تشریفاں دے کیا کہنے تساں میرے پاک محمد دے موڈیاں تے سواریاں کیتیاں تہاڈی شان دے کیا کہنے حضرت حسین نکے جا بچے سن میرے سونے نبی نو پیار ہی بڑا سی اپنے نواسیاں نال میرے سونے نبی نو پیار ہی بڑا آپ سرکاراں کے جماعت کران لگے حضرت حسین اگے کھیلن لگ پینا یہ تانوں پتہ ہے نا نانیاں نو کنا پیار ہوندا ہے نواسیاں نال یہ نظام قدرت اللہ دی طرفوں میرے سونے نبی نو بھی بڑا پیار سی اپنے نا شہزادیاں دے نال سرکار مصلی دے اگے بٹھا کے آپ سرکار نماز چلنی دینن صحابہ کہن لگے میرے سونے نبی سجدے گئے حضرت حسین آکے موڈیاں دے بیٹھ گئے حضرت حسین جو کندیاں دے بیٹھے کھیلن لگ پینے میرے پاک محمد نے سجدہ ہی لمبا کر دی اینا لمبا سجدہ میں حدیث پاک جب پڑھے میرے سونے نبی تک سے آبی آندہ میں سجدے بھی جوئی انج کر کے مارا جا سر جو کیا خیر ہوئے نبی پاک اینا لمبا سجدہ کیوں کر دیتا ہے شاءاللہ خیر ہوئے سرکار اینا لمبا سجدہ کیوں کر دیتا ہے میرے سونے نبی لمبا ہی سجدہ کر دے جا رہے ہیں سرکار نے سلام پھیریا صحابہ نے سونے آج اتنا لمبا سجدہ کیوں کر دیتا ہے آؤ فرمان لگے میرے صحابیوں میں کی کروں میں اپنے حسین نال پیاری بڑا میرا حسین آگے میرے کندیاں دے بہ گئے میں اٹھتا تے میرا نواسا ڈگ پینا سی میں اپنے بچے دی تکلیف دی وجہ کر کے میں محمد نے سجدہ ہی لمبا کر دیتا ہے او الہ آبادیاں اینا پیار سی میرے پاک محمد نو صلی اللہ علیہ وسلم ایک دن میرے سونے نبی بیٹھیاں اپنے اندر کر کے حسن نو چکیا میرے سونے نبی نے بچے سن چکیا تے میرے نبی سنگن لگ گئے کدی میرے نبی متھا پہ سنگ دینے کدی میرے نبی ہاتھ پہ سنگ دینے کدی میرے نبی بار بار اپنے نواسے حسین دا متھا پہ سنگ دینے صحابہ کہن لگے سونے آج کل سمجھ اندر نہیں آ رہی سونے آج تک اج دا منظر نہیں تکیا اساں لوکاں نوں ویکھیا بچیاں دے منہ متھے چوم دینے او الہ آبادیاں اپنے دھیاں پتراں بچیاں دا منہ متھا چومیا کر کیونکہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جڑا بندہ اپنی اولاد دا منہ متھا نہیں چومدا میرے محمد دا امتی نہیں جڑا اپنی اولاد دا متھا منہ نہیں چومدا میں محمد دسی جانا میرا امتی نہیں آپ سرکار سنگن لگ پینے اپنے نواسیاں کو سنگن لگ پینا صحابہ کہن لگے سونے آندنے سونے اساں اج تک جدا مندر نہیں تکیا لوکی بچیاں دا منہ متھا چومدا تسی انہاں بچیاں نوں بار بار سنگ دے پئے الہ آبادیاں سندرا دیاں نال میرے پاک محمد اہل بیت دی شان سن لے دیاں نال کنا پیار سی میرے سونے نبی نو اپنے نواسیاں دے نال سرکار دی اکھاں تے پانی آ گئے آپ فرمان لگے میرے صحابیوں اصل تے گل اے جامعہ ترمذی دی روایت آپ فرمان لگے میرے صحابیوں آسمان تو جبریل آئے آسمان تو جبریل آگے مینوں دس گئے سونے اللہ دے میں تواڈے بچیاں نوں جنت دا پھول بنا دیتا ہے اے جنت دے پھول نے اوے میرے صحابیوں میں نہ جنت دے پھلاں دی خوشبو پیا لینا میں تے جنت دے پھلاں دی خوشبو پیا لینا
میرے سونے نبی جنت دے پھل کہندے نالے میرے سونے نبی سن دے پیرے آپ فرمان لگے میں انہاں دی خوشبو پیا لینا اوے کون حسنین کریمین مدینہ شہر مسجد نبوی اللہ تانوں مینوں زیارت نصیب فرما دے اچھی آمین کہہ چھڑ جنہیں چھتی جانے ایک واری پیار نال خلوص نال پیار نال آمین آکھو اللہ جنہیں آئے ہو دونوں سارے اللہ مدینہ وکھا دے آپ سرکار اپنے مسجد دے اندر اپنے ممبر دے کھڑے ہو کے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ خطبہ ارشاد فرما رہے سن اوہ سونے دیاراں دی شان دے کیا کہنے جنہ میرے سونے نبی دے منہ وچوں خطبہ سنے جنہ میرے سونے دے منہ وچوں مسئلے سنے ہون گے اللہ سونے نے جس ٹائم سانو جنت دینی ہے اسان کہنے اللہ سونے جنتیاں نے تا بعد اندر دیں پہلا سانو ساڈا نبی تے وکھاؤ جنت ساڈے سامنے آ کے بولے اسی اپنے سونے نبی دے میٹھے میٹھے بول سننا جانے اسی پہلے اپنے نبی دے اللہ سونے جدیاں تو ساتھ تم اپنے قرآن چے پا چھڑیاں نے اسا اپنے نبی دے اسا اپنے رہبر اپنے قائد اپنے لیڈر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان ویکھنی میرے سونے نبی کی میں زبان حلان دے سن اسا ویکھنا اللہ جنتیاں نے تا بعد اندر ویکھی جائے گی پہلا سانو وکھا کے توڑا یار ہونٹ کی میں حلان دے او صحابہ دی شان دے کیا کہنے جنہ میرے سونے نبی دے سامنے اکھاں جی اکھاں پا کے سرکار دا چہرہ ویکھ کے جنہ سامنے بہ کے جمعے پڑے ہون گے آپ سرکار جمعہ پڑھا رہے سن دو بچے آئے نا نکے نکے بچے باروں آئے نا وہ کونوں پتہ نا بچے کھیل دے مسیح پہ آ جان دے یہ دو بچے آئے نا ایک دانا حضرت حسن سونے آم ایک دانا حضرت حسین قید رضی اللہ تعالیٰ عنہ جامعہ ترمذی دی روایت نبی علیہ السلام جمعہ دا خطبائی چھڑ دیتا ہے سونے حالانکہ جمعہ دے خطبے اندر میرے سونے نبی آکھیا دن کا نہیں حالانا ادھر ادھر گلاں نہیں کرنیاں لیکن آج اہل بیت دیاں واریاں آئیاں آج میرے نبی نے ممبر ہی چھڑ دیتا ہے آج جمعہ دا خطبہ ہی چھڑ دیتا ہے سرکار صحابہ اند کر کے سرکار ممبر تو تھلے اترے صحابہ دیاں نظران سونے تے پہن لگ پئیاں آج خیر تے ہے سرکار اچانک ہی ممبر چھڑ دیتا ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اند کر کے باہر نکلے نا صحابہ میرے سونے والے ویکھن لگ پئے آپ سرکار اند کر کے بسم اللہ پڑھ کے اند کر کے ایک پاسے اپنے نواسے حسن نو چک لیا ایک پاسے حسین نو چک لیا لے آ کے میرے سونے نبی اند کر کے ممبر دے نالی مسلے تے بٹھا دیتا سرکار ممبر تے چڑھ کے کہن لگی اوہ میرے صحابیوں اللہ نے قرآن تے سچ فرما دیتا ہے صدق اللہ انما اموالکم و اولادکم فتنہ صدق اللہ اور میرے صحابیوں واقعی اللہ نے سچ قرآن جے آکھے میں تواڈے واسطے تواڈیاں اولاداں اے تواڈا مال ازمائش بنا دیتا میرے بچے ڈگ رہے سن میرے نواسے اہل بیت میرے نواسے ڈگ رہے سن میرے کو برداشت نہیں ہو سکیا انہاں پیار سی میرے پاک محمد نو صلی اللہ علیہ وسلم پہلا قرآن نے نا دی شان بیان کی تھی اللہ دے سونے اہل بیت دے لاگے میں گناہ نہیں جان دینا
پھر میرے پاک محمد کی نام پیار پہ کر دیں اور صحابہ کے نام کی نام پیار کر دے سن حضرت حسن تے حضرت حسین نال سب کہہ جو رضی اللہ تعالی عنہما کروڑوں بار رضی اللہ تعالی عنہما ایک اور بھی گل کر دیاں علاوہ دیاں اینی اچھی شان نام واسیاں دی حالانکہ گناہ واقع انہاں دے لاگے نہیں جانا اس دے باوجود دل اندر اللہ دا ڈر گنا دل اندر اللہ دا خوف گنا حضرت حسن کہو رضی اللہ سارے کہو رضی اللہ تعالیٰ عنہ وضو کر کے نا وضو کر کے کھڑے ہوئے اور حضرت حسن دی کل سنا رہا اہل بیت میں شامل حضرت حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہ وضو کر کے کھڑے ہوئے تے ڈگن لگ گئے جی میں کوئی بندہ کھڑا ہوندہ تے اچانک انہوں خبرہ پہن گئے ادھر ادھر بندہ ڈگن لگ گئے حضرت حسن ڈگن لگے نا صحابہ نے چھتی ناری پڑھیا آنکھیں حضرت خیر دے ہے حضرت حسن جی خیر دے ہے کہنے لگے ساتھیوں کوئی گل نہیں کوئی پریشانی نہیں اصل جے گل لے جس ٹائم میں وضو کر کے کھڑا ہویا جس ٹائم میں آنکھیں اشہد اللہ الہ الا اللہ جس ٹائم میں کلمہ پڑھے میرے سین جے گل آئیے اوے حسن ایڈے وڈے جج دے سامنے پیش ہون لگے ایڈی وڈی عدالت پیش ہون لگے پتہ نہیں تیرے نال کی سلوک ہوئے گا اسی وضو بھی کرنے آتے دنیا دیاں گلاں اسی وضو بھی کرنے آتے اسی اوتھے بھی بولی جانے مسیحے بھی آنے آتے گلاں باتاں لڑائیاں جھگڑے اوے ویکھنا اہل بیت والے قرآن دے جنتی نے گناہ دے لاگے نہیں آنا میرے سونے نبی دے نا سواریاں کی دیاں میرے پاک محمد دی نا زبان جو سی میرے سونے نبی نے آکے ہیں جبریل میں نوا کے دسن ڈیریں سونے آدم علیہ السلام تو لیکن قیامت تک جنہیں ہی لوگ آنگے جنہیں ہی جنتی ہوں گے سونے تو آنوں مبارک ہوئیں اللہ نے توڑے نوازیاں جنت جوانہ دا سردار بنا دیتے اس دے باوجود بھی کفیت دے آندھنے ساتھیوں میں وضو کر کے کھڑا ہویا میں ڈرن لگ پیا ایڈے وڈے جج دے سامنے پیش ہونا پتہ نہیں میرے نال کی سلوک بنے گا اوے تمہیں انہاں دی سیرت والے ویکھ حضرت حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال صحابہ نوں بھی بڑا پیار سی میرے پاک محمد تو بعد صلی اللہ علیہ وسلم یہ صحابہ کرام بھی اہل بیت نال بڑا پیار کردے سن سونے اور مصر نالا کا فتح ہو جاندے صحابہ نعرہ تکبیر بلند کر کے واپس آئے نا میرے پاک محمد دا یار صلی اللہ علیہ وسلم جندانا حضرت فاروق اعظم ایک دفعہ کہہ دے رضی اللہ سارے کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ ساتھی کٹھے ہو کے آئے نا کہنے لگے امیر المومنین جی اتنا بڑا خوشی کا موقع ہے لہذا سا خوشی کرنا چاہنے ہیں کنجر نہیں جائے پاڑ نہیں جائے سونے اینا واجے نہیں مارے ایتھے بندہ کوئی چیئرمین ہو جاتے ساری رات محلے کو سون نہیں دیندہ اینا ایڈا وڈا علاقہ فتح کر کے واپس آئے رہے حضرت اسی خوشی کرنی چاہنے ہیں آپ فرمان لگے ہاں بولو خوشی کی میں کرنی صحابہ رو کے کہنے لگی حضرت بلال حبشی نوں کہو کہ پاک محمد زمانے والی آزان سنا اسی خوشی میں کرنی اسی آپ دے سونے دا زمانہ یاد کرنا چاہنے ہیں صحابہ خوشی وچ بھی سرکار چیتے آئے آکھیا بلال حبشی نوں کہو او آزان آکھے اسی سونے دا زمانہ چیتا کرنا چاہنے ہیں بلال حبشی نوں بلایا بلال یار آزان کہہ دیں میرے سونے نبی دی مسیح پہ آوان کہہ دیں اور بلال جتھے آوان نہ کہیں داریں
بلال اٹھے اذان کہہ دیں بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آدھنے لوگوں میں آزان نہیں کہنی مینوں میرا سونا نظر نہیں آندا لہذا میرے گھروں برداشت نہیں ہو سکتا صحابہ نے بڑے ترلے پائے آکھیا میں آزان نہیں کہنی دو بچے آئے اند کر کے ابھرتے ہوئے جوان دو بچے آئے ایک آ کے سچی پاں پھال لیں گے ایک کھبی پاں پھال لیں گے ایک آدھے چاچو بلال ویکھے نا میں کوناں نظراں چکیاں بیٹا تیرا نا حسن دوسرے منو آواز آئی چاچو ویکھے نا میں کوناں آکھیا بیٹا کو حسین یاد نے چاچو ایویں نام کر ساڈے نانے دے دور والی آواز سنا دے بلال حبشی دے اتھرو آ گئے رو پیا سوا گئے کہن لگے مدینے والے سن لو میں ساریاں دی موڑ سکنا پر اہل بیت حسن تے حسین دی نہیں موڑ سکنا اینی دیر نم حضرت حسین بولے آندھنے چاچو بلال ساڑھے والے بیکھے نا اسی اوہ ساڑھی نا موڑی اسی اوہ لوکاں دے بچے گراؤنڈاں جے کھیلن چاچو بلال اسی اپنے نانے دے کندیاں دے کھیل دے سن ساڑھا نانم ساڑھی پرو سجدے لمبے کر دیندہ سن چاچو بلال ساڑھی قسمت دے کیا کہنے اسی اپنے نانے تے سواریاں بھی کر دے رہے ہیں بلال حبشی دے اتھرو آگے رو پہ آدھنے ساریاں دی موڑ سکنا پر اینا دی نہیں موڑ سکتا اینا دی نہیں موڑ سکتا میں عوام کہہ دیا گا صحابہ بھی اہل بیت حضرت حسن تے حضرت حسین سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہما اینا دا احترام کرتے سن صحابہ بھی اینا دا حیاء کر دے سن مدینہ شہرنا اللہ توانو میں مدینہ وخادم جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے خلافت دے بوجھ انہاں دے کندیاں دے آگے سن نماز پڑھا کے ان کر کے مسجدوں باہر نکلے نا حسن حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ باہر بچیاں جے کھیل دے پیسن حضرت علی مرتضی بھی نالیں جس ٹائم حضرت حسن دے کول آئے نا آگے کہن لگے بیٹا حسن اورے آئے نا بیٹا حسن حضرت حسن کول آئے نا اند کر کے پیار دے کے کہن لگے اور بیٹا حسن تیری شکل پاک محمد دے نال ملتی اوے پیار ہوئے تے اج دیاں گلاں ہوندیاں نے نفرت ہوئے بندہ کدی اج دیاں گلاں نہیں کردا حضرت علی بھی نال سن آپ فرمان لگے علی اے تے بیٹے حسن دا چہرہ پاک محمد دے نال ملدا صلی اللہ علیہ وسلم اینا پیار سی میرے نبی نو اپنے نواسیاں دے نال صحابہ نو بھی بڑا پیار ہے ایک دن حضرت عبداللہ بن عمر سب قید رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہما اپنے پاپے نو کہن لگے انہاں دا ابو 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے آندے نے ابا جان اوڈے اسیاں تے اوڈے حسن تے حسین نہیں انہاں دا وظیفہ زیادہ لا دیتا جی میں تہاڈا بیٹا میں حکمران دا بیٹا تے میرا وظیفہ تھوڑا کیوں لا دیتا ابا جان چلو زیادہ نام تے میرا وظیفہ حضرت حسن تے حسین دے برابری کر دیو جناب فاروق اعظم رو پہن کہہ لگے اور میرے بیٹے عبداللہ اپنے آپ نو اہل بیت دے نال کنے پیار تولنا اپنے آپ نو حسن تے حسین نال کنے پیار تولنا اوے بیٹا عمر اوے بیٹا عمر اوے بیٹا اوے بیٹا اونا دی ماں دا نام فاطمہ اوے پترو تواڈا تے اونا دا فرق اونا دے نانے دا نام محمد اونا دے نانے دا نام اونا دے نانے دا نام محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک محمد ایک دفعہ درود پاک پڑھ لو جناب محمد
صلی اللہ علیہ وسلم گل بڑے دھیان نہ سن والے آپ سرکار میرے سونے نبی نے آخیا نبی پاک دی حدیث آپ فرماتے ہیں میرے صحابیوں سن لو میں حسین وچوں آں تے میرے وچوں حسین کیوں بھی تھوڑا ہی ذات ہے میرا نبی آندا میرا حسین میرا تے میں کیندا میں حسین دا حسین میرے وچوں میں حسین وچوں اہل بیت دی اللہ دی قسم شان ہے اللہ نے اہل بیت نو عزت دیتا ہے جے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا والے دیکھیے اہل بیت وچوں سب تو پہلی بیٹی سیدہ فاطمہ تو زہرا جن دے بارے حدیث سے آندا ہے میرے پاک محمد دی کرے آ جاندی آپ کھڑے ہو کے متھا چومدے جے میرے پاک محمد آپ سرکار دے کرے دی آندی آپ کھڑے ہو کے اپنی دھی دے ہاتھ چومدے نال سونے نبی آکھیے اور دنیا والے ہو جن نے میرے دھی دا دل دکھایا انہیں میرے پاک محمد دا دل دکھا دیتا ہے دعا فرماؤ اللہ اہل بیت اللہ کرو